فرمائندن جیڑا بندہ سا محمد والے محمد تے کھلے دل نال صلوات پڑھ دے اس دے گناہ ان جھندن جویں خزاں دے وچ درخت تو پتے جھندن اپنے اپنے گناہ دی مغفرت واسطے مل کے صلوات میرا دل ہے اپنی نوکری دا آغاز تلاوت قرآن تو کراں اگر سارے دی اجازت ہوئے تاں جویں قرآن سونا انہیں قرآن دے وارث سونے انہیں ایک سونی جی صلوات پڑھو بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء ورفعها ووزع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وزاءها للأنام صدق اللہ العلی العظیم ادبیاں قرآن کمائیں کیا پڑھنا ہے صدقے جنہ دی ہائے نکل گئی ہے تے جیویں پڑھ گئے بہن بھی رائے شبیر پڑھیا سانگو تے رسیاں وچ آن دی مائے ہائے بلند کرو تاگلا وین چکرام قرآن معاشر تائیں راسی تے اے خالق دا وعدائے قرآن بچائیں دے آئے او دنیا تے او رول گئی آل ابائے بہت سونا رو پہ ہو مالک اللہ تو دا پرسا اپنی بارگاہ قبول و منظور فرماوے دعا منگی کرو شالا کہیں بھین دا سیرے پہندہ بھیرا نہ مر جاوے جنہ بھینہ دے سیرے پہندے بھیرا مر جاویں نہ وہ بے موسمیاں اٹھڑیاں وجاں دیاں رومن علیوں آ گئی ڈاہویں علی رات جناب علی اکبر جناب وفاد پسوے کے فرمائندہ چاچا کل ساریاں تو پہلے نا میدان میں جانا ہے
غازی دی آواز آندی ہے اکبر تو میرے بھرا دی اکھی دا نور ہیں تو جو کل ساریاں تو پہلے میدان گیوں ہے نا تو میرے بھرا دی اکھی دا نور مک ویسی آئی تو کل پہلے میدان نہیں جانا کل ساریاں تو پہلے میدان میں جاساں اکبر دی آواز آندی ہے چاچا تو سجان دے ہو تو سا میریاں پھپھیاں دا مان ہو میرے پیو دی کمر دا زور ہو تو سکل ساریاں تو پہلے میدان گئے نا تو میرے بابے دی کمر ٹوٹ ویسی ہن کیڑا شیعہ جڑا ہاتھ رکھدا ہے سینے تے نہیں ماردا اے گلاں سنیاں نا حسن دے یتیم قاسم ان کول آ کے آدا ہے اکبر تواڈے ونجن نال چاچے دی اکھی دا نور مکدا ہے چاچا تواڈے ونجن نال چاچے دی کمر ٹوٹ دیے کل ساریاں تو پہلے میدان میں جاساں او میں ہاں یتیم میرے ونجن نال نہ کہیں دی کمر ٹوٹ سی نہ کہیں دی اکھی دا نور مک سی صدقے عزادار ہے کرداں میں رومن والے عزادار حسین گل سنیے تے جھن پین جناب علی اکبر ویکھیا سرکار وفا ویکھیا جو قاسم کی گل کیتی ہے سارے ہاتھاں تے چاہ کے پالیا ہے حسن سمجھ کے کھڑایا ہے رومن والوں سارے ہی رو پے تے جدو سارے ہی رو پے نا تو حسین فرمایا قاسم میرے نیڑے آویں نا انج قاسم نو ہاں نال لا کیا دن تینوں کہیں آکھیا تیرے ونجن نال میرا کوئی نقصان نہیں ہن حسن امیر جانے تے تو جان قاسم اکبر جاوے میرا ایک نقصان غازی جاوے میرا ایک نقصان قاسم تینوں ٹورا میرے دو نقصان ہائے کر لویں عزادار فرمایا قاسم تو میدان گیوں ہے پہلا حسن دی نشانی دعا تو مری گیوں ہے میری دھی بیوہ ہوئی سی آئی صدقے عزادار فرمایا قاسم تو جاننا ہے شریفانو پترہ تو زیادہ دھیاں پیاریاں ہوندیاں قاسم ہون موت دا نا نہ چاویں حسین اگے ہی بڑا اوکھا ہی تو امت بڑا ہی اوکھا کیتا ہے حسین دی آواز آندی ہے قاسم اے جڑا دن پیا چڑھ دائے اس نو قیامت تک یاد رکھیا جاسی اور اسلام نو ایسی جوانی عطا ہو رہی ہے کہ جس دے وچ قاسم پھر ضعیفی دا امکان نہ ہو سی فرمایا قاسم میں جو تینوں میدان ٹوراں قاسم اے سامنے 9 لاکھ ویدہ پیئے اے بیڑے بے غیرتن قاسم اے اکسن اپنا بچا لی اس تے یتیم مراج پڑے ایسے قاسم کس سے میدان نہیں جانا جنگ میں اپنے اکبر تو شروع کرساں کل ساریاں تو پہلے میرا اکبر جاسی رومن آلیوں ہون جیدے اکبر ٹوریا پیچھے پیچھے قاسم ٹوریا تے آکھیا ویر وات کیڑے ویلے ارادہ ہے جنگ دا انج نا قاسم نو ہاں نال اکبر لا کیا دن قاسم ماں دا آسرائیں پھوپیاں دی اکھی دا تاریں نہ موت دا نا چاہ قاسم کے یوبالے قاسم ویکنا سارے بنو ہاشم تے بابا سی سارے تیار ہیں قاسم تو موت دا نا چاہ رومن آلیوں ہن قاسم چپ کر گیا تے ماں دی وصیت بھی یاد آس رومن آلیوں اکبر ٹریا میدان آلے پاسے ہاتھ من کے جلدی دنال گزردہ پیاں تے امت لہایا ہے تے ملاؤں نہ مارے ڈھول تے نچے نا حسین دے ایڈا کڑیا جوان تے مسلان دا تے نانے دی امت حسس کے مار چھوڑیا نچے نا ملاؤں تے نچ کیا کہ نا اساں حسین دی اکیے چنور چھک لیا ہے اساں حسین دی کمر توڑ چھوڑی ہے اساں حسین محمد دیاں شکلالا مار چھوڑیا ہے رونا لیو جیتو پیو گزریا سامنے قاتل حسنا بابا جی پیو جیدہ ہی غریب ہوئے نا اپنے پتر دے قاتلہ تو کدی نہیں پوچھدا جو میرا پتر کتے لتھا ہے ایڈا غریب ہو گیا محمد دا پتر اپنے پتر دے قاتلہ لوے کیا دودائی کہیں ڈٹھا ہوئے میرے اکبر کو آئے وہ مسجد اقصی تو لاندہ غریب رو کیا دائی نہ لانا جی میں امت لایا میراج تو واپس آندہ غریب رو کیا دائی میں کل دنیا وچ مرکز ہاں اولاد دیاں درداندہ میں نو پتر دلاش تے جن جلوہ میں کو اکبر نظر نہیں آندہ صدقے عزادارہ اے کرداں میں رومن آلیوں ملاؤں نچنا تے شور مچ گیا جو سجوان مار چھوڑے ہے قاسم نو انتظار آئی جو اکبر دے بعد میں جانا ہے اور قاسم ویکھیا جو میں کئی نو آکھاں جس ویلے کوئی سفارش نظر نے سائی نا تے ماں دے خیمے آلے ٹورے آئے تے ماں فوج دے شور تو سمجھیا جڑا دے پہنا جو سجوان لہا چھوڑے آئے ماں سمجھے شاید میرا قاسم لہ کیا ہے بابا جی ہائی 13 سالان دا
لیکن ہائی کڑیل جوان ماں جلدی دے نال قرآن چاہ کے انج سر تے رکھے ہے تے انج آسمان علیہ پاس وے کے آدھی پہ آئی حسن دا اللہ میرے یتیم دی قربانی قبول فرماویں میرا تیرے نال کیتا ہویا وعدہ پورا ہو گیا اجا ماں دیاں گلاں نن مکیاں جو قاسم مونڈے نال ہاتھ رکھیا دے اماں ان پیچھے وے کے آدھی قاسم اجے جیندہ ہیں صدقے فرمایا قاسم میں تینوں معاف نہ کر ساری زندگی قاسم میں تینوں آکھیا تو اکبر تو پہلے لانا آئی رومنا لے ہن قاسم سجیوں آویا ماں کھبے چمو کریا قاسم کھبیوں آویا ماں سجیوں چمو کریا قاسم اڑ روندہ خیمے دے کونے چاہ بیٹھا ہے انجنا اسمان آلے پاس وے کیا دا بیٹھا ہے میرا اللہ شاءاللہ کوئی یتیم نہ ہوئے تو آدھی آئے نکلی لفظ نن ماں دے جگر تے کھنجر چلن دوڑ کے قاسم تے آئیے آدھی قاسم تے انہوں کہیں آکے جو تو یتیم ہے تا کسے کوئی گل کیتی ہے یاد ہے نہیں اماں تے فرمایا واتیو جیاں گلنا کیوں کردہ ہیں فرمایا اماں چاچے کو لوئی نہ ہو موت دی اجازت نہیں دیندہ اماں میں تواڈے کو لانا تو سمیرے نال لین دینا ہے اماں دسو نا میں یتیم کیڑے پاس جاواں اماں آج مینوں بابا بڑا یاد آندا پیا ہے کاش آج میرا بابا ہوندا میں اکبر تو پہلے مرا ماں پتر نو پکڑ کے آدھیے آ تینوں موت دی اجازت لے دیواں مگر شرم حسین تو بڑی آندی ہے صدقے عزادار رومن والے ہو ترین ماں پوتر اتے آئین جتے نفس مطمئن دا مالک مطمئن بیٹھا ہے بس جلدی دے نال رومن والے عزاداروں ماں پتر نوان دا وے کہ ایک باری شبیر اٹھے تے واتے جھنے ہیں غازی دی آواز نہیں سردار کے بن گئی ہے فرمایا ہوئے کج وڈا گھر ٹو رہے یاج میں حسین اجڑ گیاں رومن والے عزاداروں حسین بھر جائی اما کر کے سڑ دیان امامن وقت دے تعظیم واسطے کھڑے ہو گئے ہاتھ بن کے آدن بھر جائی اما حکم کرو قاسم نو بھیجوا میں آ جاندہ فرمایا نہیں حسین ہمیشہ ٹردے ہوئے جنہاں نے کوئی غرض ہوئے حکم کرو بھر جائی اما رومن آلیوں قاسم دے بازو نالو ماں تویز کھول کے حسین دے ہاتھ رکھے ہے فرمایا بھیرا دی لکھی ہوئی تحریری پڑھ رومن آلیوں حسین کھولے تے لکھی ہوئی آئی حسین میں تیرا ویر حسانا جنہاں فوجاں دے بدل ویڑ ونجنی نہ اڑا میرے قاسم نو میری جگہ تے سمجھی تے مشکل وقت ہوئی تے میری بیوہ تیر کل کوئی شائع منگے تو اس نو خالی نہ ٹوری ہے آئے کردام یا زدہ رونا لے حسین تحریر بند کریں دا ہے روندہ آیا ہے فرمایا بھر جائی اممہ اوکھے ویلے شائع اوکھی مانگ لئی ہے آواز آندی اممہ فضا جی حسین فرمایا اکبر نو چھوڑو ہن یتیم نو سیرے پاؤ صدقے بس بالکل جلدی دے نال رومن والے عزاداروں حسین سیرے پائن قاسم نو سلام کی تکرو کربلا دیا ماں دے حوصلے نو حسین دی آواز اندی بھر جائی اممہ وقت قاسم نو ٹور دے ماں فرمایا ہاں ٹور دے حسین دی آواز اندی غازی جی سردار فرمایا قاسم نو سوار کرا واحد شہید قاسم جنہوں غازی چاہ کے گھوڑے دی زین تے بہایا ہے اور صاحبان مقاتل لکھ دن قاسم دے پیر رکابہ تک نہ پہنچ دے غازی دو گڑی دے کے رکابہ نے اندر پیر پھسائے نے فرمایا جا ماما پھوپیاں نو مل لائے رومن والے عزاداروں ہائی 13 سالان دا ہائی کڑیل جوان جو گھوڑے دی زین تے کھڑا ہویا ہے تینجے سونے سونے ہاتھ متھے تے رکھیا دا کھڑائی میری ماما میری پھوپیاں میرا آخری سلام ہوئے تینج اکبر دی مال وے کیا دے چاچی اماں ساریاں تو پہلے اس نو مرے سان جائے اکبر نو برچی ماری آئے صدقے عزادار رومن آلیوں قاسم میدان دے وچ آیا ہے بڑی سونی جنگ کیتی ہے ہزاران دی تعداد قاسم فنار کیتن جنگ دے وچ فوج دے وچ ہلچل مچ گئی اے جلدی دنال ارزق شامی کو لائن تیاری کیتی ہے میں آیا صرف عباس نال لڑن میں اگر ادھے نال لڑ سنا تے میری توہین ہے میں اپنے چارے پتر بھیجے نا اس چارے پتر بھیجن قاسم ترے چرے یہ فنار کیتن رومن والے عزاداروں پیو جے گئی بڑھڑا ہوئے نا چار پتران دی لاش ویک کے بہ نہیں سکتا اے حرام زادے جلدی دنال تلوار چاہیے نیزہ چاہ کے قاسم والے دوڑے تو اڈو غازی کھڑائی تے منہ دے بھار جنے ہیں
حسین دی آواز آندی ہے غازی کے بن گئی ہے فرمایا مولا ہی ہو جائے پھول کوئی مراون دے ڈا دے ہوندے نا ماں دی عزت دا واسطہ ہی اس نو بلائے میرے مقابلے دا ہی ہے صدقے عزدار رون والے عزداروں حسین دی آواز آندی ہے غازی کیوں پریشان ہونا ہے میرے علی ویکھنا میں حسین غازی تو دعا دے ہاتھ شاہ میں امین آنا غازی نے دعا دے ہاتھ بلند کیتے ہیں بار الہ میرے شاگردی مدد فرما مظلوم کربلا دی آواز آندی ہے الہی آمین یا رب العالمین آمین دی آواز اجے تک نہیں مکی یا قاسم صدا بلند کیتی ہے اللہ اکبر ارزق دا دھڑ علیحدہ ہویا ہے سر علیحدہ ہویا ہے اس کمینے دا سر چاہ کے چاچیاں دے درمیان سٹ گیا دے چاچا ارمان ہے اج تسا نہ ہوندا نہیں تا انہاں نوں دسا جنازے تے تیر کیویں مریندے نے صدقے عزدار رومن والے عزدار فوج چل چل مچ گئی بس جلدی دنال بالکل وین دے قریب آ گیاں فوج چل چل مچ گئی انہاں آکھے اس انج نہیں لانا جائے انہاں اکٹھ کیتا ہے اے آدن ایک ایک کل کے لڑدے رہو تو ساری زندگی لگے رہو اے ہاشمی جوان ہے اس دیاں رگاں دے وچ علی دا خون دوڑ دے اس انج نہیں مرنا اے آدن وقت کی کریے آدن چون پاس عملہ کرو شیعہ سنیو میں نو ذکر دی قسم حسن دلال نو چون پاسو فوجان دے بدل ویڑ گئے نا آج بھی نوا نوا بن رہا تارے پینڈ دی گلیے چوزر دائے لوگ پھلان دیا پتیاں سٹ دینا لایا قرآن میں سار دے رکھ دے ماں حسن دا بن رہا ہے 9 لاکھ پھول سمیج کے پتھر مارنا چون پاسو پتھر لگ دیا نا حسن دا یتیم کدی زین تے سجے جھگدائی کدی کبے جھگدائی اجا پتھران دی بارش نہیں رکی یا ایک رام زیادہ اعلان کر گیا دے پتھر نہیں ہوڑ تیر مارو مینو ممبر دی قسم سجیو تیر لگدائی بدانے چوک بیو نکل وائندائی بدانے چوک بیو تیر لگدائی سجیو نکل وائندائی اجا تیران دی بارش نہیں رکی یا ایک رام زیادہ قاسم نو کانٹالے پاسے نیزہ ماریا ہے اجا شہزادہ پیا سوالدائی صحابہ بن سال بغیرت لوئے تا گرد قاسم دے سارے ماریا ہے پاگا حسن دے یتیم دی جھڑ پئی ہے تلوار ڈھائے پئی ہے چاچے علوے کے بیادائی یتیم نواز یتیم سمجھ کے ہوڑ مدد یتیم کو آوانا و تینو واسطہ اکبر آیا